فی القرآن الحکیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا صدق اللہ العظیم صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ موضوع تو میں کو اور سوچے ہوئے تھوڑے واسطے، لیکن موسم ایسا عجیب ہے، کوئی پتہ نہیں کتنی دیر بول سکا، کتنی دیر تسی بہ سکو۔ جیڑی میں دربار شریف سے تقریر کی پتہ نہیں تھوڑے جو کافی لوگ اتنے ہیں، وہ میرے کو وقت دی کمی آئی تے میں مکمل نہ کر سکیا، میں اس نے مکمل کر دینا۔ پہلے ذہناں دے وچ اوندا جڑا پہلا حصہ ہے وہ ذرا دہرا لو کہ پروردگار جڑا ہے اس کائنات دا خالق ہے، اسی اج تک اللہ اکبر نو پہچانیا نہیں، وہ کتنا بڑا ہے۔ اگر ان دی مخلوق نو پہچان جا بھی ہے نا کہ خالق دے اکبر ہون سانو سمجھ آ جاندا ہے، کیونکہ اکبر ہے افعلو دے وزن تو اکبر ہو، اے اس ویلے استعمال ہوندی ہے تفضیل کے ایک چیز نو دوئی تو بڑا ثابت کرنا ہوگا۔ اللہ اکبر ہو، جو کچھ ہے اللہ ان دے کل بڑا ہے۔ ہن جو کچھ کیے وہ تو ذرا تفصیل نال بیان کیتا ہی ہوندا، خلاصہ بیان کر دینا کہ اے درب التبانہ ملکی وے جن دے وچ ساڈی یہ زمین یہ اتنا بڑا ہے کہ 1,00,000 سال روشنی سفر کرے تے دی چوڑائی پوری ہوندی ساڈی کہکشاں دی۔ روشنی کتنی سفر کردی ہے میں دسیا آئی 1 سیکنڈ دے وچ 3 لاکھ کلومیٹر، 1 سیکنڈ دے وچ 3 لاکھ کلومیٹر، اینو ضرب دیو 60 نال اے بنیا 1 منٹ۔ 1 منٹ دے وچ 1,80,00,000 کلومیٹر سفر کریندی ہے۔ سوچو گھنٹے چ کتنا کرے سی، انہوں پھر 60 نال ضرب دیو۔ سوچو دن چ کتنا کرے سی، انہوں 24 نال ضرب دیو۔ سوچو ہفتے چ کتنا کرے سی، 7 نال ضرب دیو۔ مہینے چ کتنا کرے سی، 3 نال ضرب دیو۔ سال چ کتنا کرے سی، 365 نال ضرب دیو۔ تے 100 سال چ کتنا کرے سی، انہوں 100 نال ضرب دیو۔ تے پھر لاکھ نال ضرب دیو۔ یہ ساڈی کہکشاں ہے، ان دے وچ ساڈی ایک زمین ہے۔ زمین ستارہ نہیں، سیارہ ہے۔ جی میں سیٹلائٹ دے ارد گرد چیزاں گھومدی ہیں نا، سورج ساڈا ستارہ ہے، ان دے ارد گرد 9 سیارے طواف کردے پے الٹا، جی میں کعبے دا طواف حاجی الٹا کریں دین نا، جی میں کائنات نو اس اللہ تعالیٰ نے الٹے چکر دے وچ پائے ہوئے۔ ٹھیک ہے، ہن زمین ساڈی کتنی بڑی ہے، سانو بڑی بڑی لگدی ہے، قلعے واسطے بندہ ڈھا دینے ہیں، ایویں ہے نا، 2 کنالاں واسطے کسی دی عزت دا بھی خیال نہیں رکھیں دے، پر یہ حقیقت کی ہے؟ کی حقیقت ہے اس زمین دی؟ 80 لاکھ زمیناں ہوئے نا ایک سورج بن گئے۔ 80 لاکھ زمیناں ہوئے تے ایک سورج بن گئے۔ تے سورج کوئی بڑا ستارہ نہیں، ساڈے اس ملکی وے دے وچ، اس المجرہ دے وچ تقریباً 100 ارب ستارے ہیں، تے ہر ستارے دے اپنے سیارے ہیں۔ میں تانوں دور جویں فلماں دے وچ ہوندا نا زوم آؤٹ تے زوم ان، میں تانوں زوم آؤٹ کرویندا پیا۔ اے زمین 80 لاکھ زمیناں کٹھیاں ہوئیں ایک سورج، تے سورج جہڑا نکا جہا ہے، میں اپنی تقریر دسیا ہے کہ یوں بائی سکوٹی ایک ستارہ ہے ساڈے ہی اسے کہکشاں دے وچ، اگر 13 ارب سورج ہوئیں تو ایک ستارہ بن گئے، تے 100 ارب ستارے ہیں ساڈی کہکشاں دے وچ، تے کتنی کہکشاواں ہیں؟ 20 خرب۔ ہن زوم آؤٹ کرو، 20 خرب کہکشاواں، اللہ اکبر، ہر کہکشاں دے وچ 100 ارب تارے، ہر تارے دے ارد گرد سیارے، انہیں جو ایک چھوٹو جے سورج دے ارد گرد نکو جے زمین نظر ہی نہ آوے۔ زوم آؤٹ کرو نا، کوئی اوقات ہی کوئی نہیں۔ پھر اس زمین دے وچ ایک نکو جہا ملک پاکستان، تے اون دے وچ ایک نکا جہا صوبہ پنجاب، تے اون دے وچ نکی جہی تحصیل کمالیہ، تے اون دے وچ ایک نکا جہا چک۔ کی اوقات ہے؟
ریت دا ذرہ بڑا ہے ساڈے کول تے اتنے وڈی دنیا ساڈا ذہن نفسیات دا نہ دین ساڈا ذہن یہ جہا بنایا ہی نہیں گیا کہ اسی اپنے اس ملکی وے نو ہی سمجھ سکیے کہ کتنا بڑا ہے کائنات نو چھڈو جن دے وچ 20 خرب کہکشاں ہیں ایک ساڈی کہکشاں دا اسی آر پار نہیں جا سکدے تے اتنا ہون او آندا پہ اللہ اکبر ہو میں یہ ساری کائنات میرے سامنے کی ہے ومل حیات الدنیا متاع الغرور یہ تو ایک دھوکھا جہا ہے اے تانوں جڑی ایڈی وڈی چیزاں لگدیاں پیاں نا یہ تو ایویں دھوکھا جہا ہے کوئی اگر وڈا ہے تو میں ہاں تے او وڈا قرآن دے وچ تواڈے تے میرے نال گل کریندا پیا اے ہن زوم ان زوم آؤٹ آئی تو میرے کول میں ایک ریت دا ذرہ میرے کول بڑا ہے لیکن جس ویلے قرآن میرے نال بولیندا ہے تو لگدا ہے تمام کہکشاواں میرے اندر سمٹ آئی ہیں اے ساری کائنات نکی ہے میں بڑا ہاں کیونکہ اللہ اکبر میرے نال ڈائریکٹ گفتگو کردا پیا ایویں ہے نا اے دو ذہنی سوچاں ہیں جڑی میں تانوں چاہنا اپنے ذہن دے وچ تسی رکھو اللہ اکبر اتنا وڈا رب تے سانو ڈائریکٹ خطاب کردا پیا اتقوا اللہ تعلمکم اللہ میرا تقوی اختیار کرو میں کتاب بھی تواڈے تے بھیجی ہے الیکم کتابا میں کتاب تواڈے تے بھیجی ہے تے میں اس کتاب دے وچ فیہ ذکرکم ان دے وچ تواڈا ذکر کریندا پیا اگر سمجھ نہیں نہ آندی پئی اتقوا اللہ میرا تقوی اختیار کر تعلمکم اللہ میں خود تواڈا استاد بھی بننا کیسی کرم نوازی ہے ایڈا وڈا رب ہے کہکشاواں انہوں نکیاں لگدیاں رب نو آندے چھوٹی جئی ہے کل متاع دنیا کچھ جی کوئی نہیں ہے متاع ہے بالکل بیکار جی تے پھر میرے نال خطاب کردا پیا ہے تے مینوں آندا ہے جے کامیاب ہونا ہی نا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تیرے وچ میں عرض کیتی ہے ترجمہ اصل جڑا ہے نا وہ لاپرواہی دا کر دیتا میں نہیں آندا کہ کوئی مسلمان علماء یا اسی لوگ کوئی بددیانت آئے اسی طرح ایک لاپرواہ ہیں اگر اللہ دا بڑا ہونا سانو ایک باری سمجھ آ جاوے نا جے سانو سمجھ آ جاوے اون دی کائنات اتنی بڑی ہے اس کائنات نو بناون والا تے ایک کائنات ہے ایک کائنات ہے مصطفیٰ جڑا اللہ آندا نا وما ارسلناک الا رحمۃ للعالمین وہ تمام کائناتاں دا رحمت کران والا ہے وہ پتہ نہیں کتنی کائنات ہے جنہ دی علیحدہ کائنات ہے فرشتیاں دی علیحدہ کائنات ہے پتہ نہیں کیڑی کیڑی مخلوقات تو ان ساری مخلوقات نو مصطفیٰ رحم دا فیض دیندا پیا ہے اللہ فرمیندا ہے اگر تو بھی چاہنا ہے مصطفیٰ کو فیض لبنا لقد کان لکم فی رسول اللہ فی حیات الرسول نہیں نبی دی زندگی نہیں نبی دے وچ ہن جی میں زوم آؤٹ کیتا ہے تے زوم ان کیتا ہے نا ایویں ہن تانوں میں دسیا نبی وہ ہے کہ رب دے عرش دے نال بیٹھا تمام انہاں وڈی کائناتاں نو رحمت ونڈیندا پیا تے ہن اللہ آندا پیا زوم ان کرویندا پیا سانو کہ تو مصطفیٰ بہت وڈا ہے پر ان دے وچ وڑ کے تا دیکھ ایک بظاہر سطحی مطالعہ سیرت دا قرآن دا سطحی مطالعہ سانو نبی دے وچ نہیں واڑ سکدا اسی اسے لفظ فی دے اوتے بہ جاونا لقد کان لکم تحقیق تواڈے واسطے ہے فی رسول اللہ رسول دے وچ اسوۃ حسنہ ایک بڑا ہی سونا طریقہ ایک بڑی ہی سونی مثال ایک بڑا سونا اسوہ لیکن نبی دے وچ میں کی وڑا دو بندے ہیں جنہاں دے وچ اللہ مینوں واڑے ہے قرآن دے وچ قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ دو بندے ہیں جنہاں بارے قرآن آندا ہے انہاں دی زندگیاں نو نہیں ویکھنا انہاں دے وچ بڑھنا ہے ابراہیم علیہ السلام تے اون دے نال دے جڑے ہیں انہاں دے وچ تواڈے واسطے اسوہ حسنہ ہے مصطفیٰ دے وچ تواڈے واسطے اسوہ حسنہ ہے سمجھ آندی پئی گل اللہ اکبر ہن کیوں سانو واڑے ابراہیم دے وچ کیونکہ اسلام ابراہیم تو نکلدا پیا کیوں اسی پڑھنا ہے جب تک موڈے چ نہ پڑھو اے درخت ہے نا ان دی جڑ وچ کوئی بیماری لگ گئی نا جتنا مرضی سپرے کردے رہو جب تک جڑ دی ٹریٹمنٹ نہ ہو سی اس نے قائم نہیں رہنا
ایویں اسلام نو اگر سمجھنا ہے تو انہوں ابراہیم نو سمجھنا پڑے. او ابراہیم اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن. ابراہیم نو اللہ آندا ہے اسی وکھو وکھ ساری زندگی انہوں امتحاناں دے وچ پایا, آزمائشاں دے وچ پایا. فاتمہن, ہر سوال دا جواب اس نے 100% صحیح دیتا, ہر امتحان دے وچوں مکمل کامیاب ہویا. قالا انی جاعلوکا للناس اماما, اسی آکھیا ابراہیم تو آج تو بعد تمام انسانیت دا امام. اس ویلے دنیا دے وچ 2.5 ارب عیسائی ہے, 2 ارب مسلمان ہیں, تے لگ بھگ 10 کروڑ یہودی ہے. یعنی دنیا دے 5 ارب لوگ, 8 ارب آبادی ہے, 5 ارب لوگ ابراہیم نو اپنا مرشد بندے. قال انی جاعلوکا للناس اماما, ایڈا بڑا پیر کوئی نہیں کائنات. کیا بندہ ہے ابراہیم. کہ اللہ آندا پیا تواڈے واسطے ابراہیم دے وچ تے جڑے اون دے نال لوگ ہیں اسوہ حسن ہے. کہ پھر آندا ہے تواڈے رسول دے وچ تواڈے واسطے اسوہ حسن ہے. ایکو جملہ آ گیا نا, ایکو گل آ گئی. یہ آپ ٹانکا لاونا ہے, میرے کو ٹائم نہیں, میں لا نہیں سکیا پوری طرح. ابراہیم جہاں تمام امتحانات دے وچوں پاس کر کے آیا ہے, اللہ نے آخیا میرا گھر بنا. اس نے گھر بنایا اسماعیل دے نال, اپنے بیٹے دے نال. بیٹا مزدور بنے, پیو مستری بنے. یہ دونوں نے مل کے اللہ دا گھر بنایا دوبارہ. جہاں حضرت آدم دا آئی گھر وہ طوفان نوح دے وچ ختم ہو گیا ہے. دوبارہ انہاں بنیاداں تو یرفع ابراہیم کی ہے جی قواعدم من البیت, جڑی بنیاداں ہیں انہاں تو چاہیے. یعنی یہ کہانی آدم تو شروع ہوئی ہے تے ابراہیم تا ہی آمدی پئی ہے. ذرا قرآن دی زبان ویکھو. اچھا ہن ہو گیا, ہن کی ہن دعا کر دے پین, کعبہ بنا لیا ہے, دعا کرتے پہ اللہ تیرا گھر میں بنا دیتا ہے, وسامنا تیرا کام ہے. مسجد میں بنا دیتی ہے, امام تو بھیجنا ہے. یہ تواڈے امام ہے نا, انہیں کائنات ایک مسجد ہے جہاں امام مصطفیٰ ہے. تے دعا منگدے پہ سیدنا ابراہیم ربنا وابعث فیہم رسولا, اے اللہ انہاں دے وچ ہن کھڑا کر ایک رسول منہم جڑا انہاں دے وچوں ہوے, اسماعیل دے وچوں ہوے, اولاد دے وچوں میری رسول بھیج. یتلو علیہم آیاتک, جیڑی تیری آیتاں جیڑیاں ہیں انہاں نو سناوے. ویعلمہم الکتاب, ایک کتاب بھی دیویں انہوں جیڑا آ کے اے کتاب تیری انہاں نو تعلیم کرے. والحکمہ, انہاں نو حکمت بھی دیویں, صرف کتاب دے حکم نہیں, انہاں حکماں دی وجوہات کی ہیں او بھی دسے. وَيُزَكِّيهِمْ, تے انہاں نو پاک کر دے. انکا انت العزیز الحکیم, بے شک تو سب طاقت رکھنا ہے, سب کو زیادہ حکمت اللہ تو ہے. اللہ فرمائندہ ہے وَمَن يَرْغِبُ عَن مِلَّةِ ابراہیم, کون ہے جیڑا ابراہیم دے رستے تے نہ ٹرے, جیڑا اپنا منہ کسے ہور رستے دے پاسے کر لے وے. الا من صفحا نفسا, ماں سوائے اس دے جیڑا اپنے آپ نو ہی بھولے ہوئے. جیڑا اپنے آپ نو تھوڑا جہا بھی جاندا ہے نا, وہ ابراہیم دے نقشے قدم تے چل سی. وَلَقَدْ اصْطَفَيْنَاهُ, کیونکہ اساں انہوں صاف کر دیتا ہے, اساں انہوں چن لیا ہے. پھر دنیا دے وچ وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ, تے آخرت دے وچ بھی جڑے نیک لوگ ہو سن انہاں دے وچ ابراہیم کھلوتا ہو سن. چنے ہوئے دے پیچھے کوئی کملا ہی نہ ٹر سی. ہن اے ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے لگ بھگ اج تو 4000 سال پہلے. ہن سانو یہ بڑا لگدا ہے 4000 سال پہلے. اللہ دی روشنی سیکنڈ دے وچ 3 لاکھ کلومیٹر سفر کریندی. اللہ دے واسطے تے اے 4000 سال ایویں ہے جویں آپاں شروع کیتی ہے مجلس تے ہنے مکی پئی ہے. اللہ ہن ٹانکا لیندا پیا, ابراہیم دعا کردا پیا, 4 چیزاں منگدا پیا. اللہ تعالی پہلی چیز تیرے آیتاں دی تلاوت کرے. آیت ہے او قرآن دی آیت نہیں ہے, آیا ہوندی ہے کوئی بھی چیز جس نو ویکھ کے اللہ یاد آ جائے. سبحان اللہ. قرآن چاہتا ہے نا اللہ تعالیٰ سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم حتی یتبین لہم انہ الحق.
اولم یکفی بربک انہ علی کل شیء شہید. یہ آیت ہے کہ آیتاں نو آیت وکھاوے جنوں ویکھ کے اللہ تعالی تو یاد آ جاویں. دوے نمبر تے منگی کتاب، تریے نمبر تے منگی حکمت، تے چوتھے نمبر تے منگیا تزکیہ کہ کتاب نال آیتاں نو ویکھ کے کتاب نو پڑھ کے اللہ تعالی پاک کر دے وے او انہاں لوکاں. اللہ ہن اس دا جواب دیندا پیا حضور دی شکل. اللہ تعالیٰ فرمائندہ ہے کیونکہ یہ جو رستہ ہے نا ساڈا، یہ صرف ابراہیم دا رستہ ہے، یہ ملت ابراہیم ہے. میں سمجھایا ہی تھوڑے جے دوبارہ دس دیواں کہ اللہ فرمائندہ ہے وجاہدوا فی اللہ حق جہادہ، اللہ دے رستے تے اونج کوشش کرو. یہ بھی فی آئے وجاہدوا فی اللہ، اللہ دے رستے تے نہیں، اللہ دے وچ، مصطفیٰ دے وچ، ابراہیم دے وچ، ہن آیا اللہ دے وچ. سمجھن دی گلاں نے. وجاہدوا فی اللہ، کوشش کرو کہ اللہ دے وچ بڑھ سکو. حق جہاد ہی جویں کوشش کرن دا حق ہے. ہوا اجتباکم، اس نے تانوں چن لیا ہے. وما جعل علیکم فی الدین من حرج، اس دین دے وچ تواڈے واسطے اللہ نے کوئی کجی کوئی تنگی نہیں رکھی. ملت ابیکم ابراہیم، اے دین ہے رستہ تواڈے والد ابراہیم دا. ہوا سماکم المسلمین، تے اسے نے تواڈا نام مسلمان رکھے. ابراہیم ساڈا والد، اس امت دا والد، اوندا اے اسلام ملت ابراہیم، ابراہیم دے رستے تے چلن والا. ہن ابراہیم منگدا پیا اللہ تعالی نبی بھیج، جیڑا امام بھیج جیڑا چار کم کرے. آیتاں وکھاوے لوگاں نو جیڑی شے نو ویکھن تو نظر آوے، ویکھن نشانی نشان تک پہنچ جاوے. کتاب دیویں جنہاں دے علم دیوے، حکمت انہاں دے ذہن وچ بھر دیویں، تے اے پروردگار انہاں نو پاک کر دیویں. اللہ آندا پہ ابراہیم تیری گل مان لئی. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. وہ چار چیزاں جڑی ابراہیم نے منگیاں اللہ نے چار ایک دتیاں، بترتیب بدل دیتی. لقد من اللہ علی المؤمنین، اللہ نے بڑا احسان کیتا مومناں تے. اللہ تعالیٰ نے بڑا احسان کیتا ہے مومناں تے. تے کی احسان کیتا ہے کہ ان اللہ تعالیٰ نے انہاں نو بعث فیہم رسولا من انفسہم. اے حضرت عائشہ صدیقہ دی جڑی تلاوت ہے وہ ہے من انفسہم، انفسہم. اسی جڑی کرنے انفسہم، انہاں دی انفسہم. انفاسا عربی دے وچ سب کل اتلے خاندان نو آندے، جس خاندان تو اتے کوئی نہ ہوئے. بی بی عائشہ صدیقہ آندے آئیں کہ بنو ہاشم تو اتے کوئی خاندان کائنات وچ کوئی نہیں. اللہ نے میں احسان ہے کیتا ہے، میں بنو ہاشم دے وچوں دنیا دے سب کل اچے خاندان دے وچوں کھڑا کیتا ہے اپنا امام. یتلو علیہم آیات ہی، جندا کام یہ ہے کہ آیتاں دی تلاوت کرے، لوگاں دی نظراں دے سامنے چیزاں نو ویکھن خدا آ جاوے. وَيُزَكِّيهِمْ، اتھے تزکیہ آئی چوتھے نمبر تے، اتھے تزکیہ آیا دوے نمبر تے. پہلے پاک کرے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، تے جس ویلے پاک ہو جاویں اس ویلے کتاب دا علم آوے، اس تو بعد حکمت آوے. کیوں؟ ان دی وجہ یہ ہے کہ قرآن ہوئے انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون. اللہ نے پابندی لائی ہے کہ قرآن دے معنی نو کوئی مدرسے دی سند لے کے عربی پڑھ کے نہیں چھو سکتا. لا یمسہ، انہوں کوئی نہیں چھو سکتا الا المطہرون، ماں سوائے انہاں دے جڑے بالکل پاک صاف ہو گئے. ہن رسول آندا پہ کتاب اتنی بڑی ہے، اللہ فرمائندا پہ پہلے انہاں دا تزکیہ کریں، پہلے دے نفس پاک کریں، پھر انہاں نوں کتاب دا علم دیں. ورنہ ہر بندہ ہی دعویٰ کرے سی میں ولی ہاں، ہر بندہ ہی دعویٰ کرے سی میں مبلغ ہاں. نہ نہ نہ، مبلغ صرف وہ بن سی، قرآن تو علم صرف وہ لئی سی جنہاں تزکیہ تو پہلے کرے سے، پھر انہوں علم کتاب دے سے. انہوں وہ چار چیزاں ہیں جڑی منگیاں سیدنا ابراہیم نے، وہ چار چیزاں ہیں جڑی اللہ تعالیٰ نے عطا کر دیتیاں ہیں. کہ ہن فی ابراہیم لقد کان لکم فی رسول اللہ، کہانی کتنے چلدی.
ایتھے میں تقریر اتنے ختم کی اتوں شروع کریں دا کہانی کی چلی کہ ابراہیم دی اولاد نہ ہی ہوندی مدراش دے مطابق انہاں دی عمر 92 سال ہو گئی ہے بیوی جیڑی آئی وہ بھی ان دا سسٹم ختم ہو گیا بچے پیدا کرنے والا تے بی بی حاجرہ جڑے ہیں وہ لونڈی ہیں بیوی نے دیتا تو اندر نکاح کر لا اندر ٹرائی کر لا وہ بھی کچھ نہ ہویا تے پھر اللہ تعالی دی حکمت دے وچ آیا کہ انہوں بڑھاپے دے وچ میں 2 پتر دے ایک اسماعیل تے ایک اسحاق جتنے نبی آئے نا حضرت اسحاق دی نسل وچ آئے اسماعیل دی نسل دے وچ کوئی نبی آئے مصطفیٰ سبحان اللہ سمجھن دی گل یعنی 3000 سال ایک پوترے جن دی نسل وچوں لکھاں نبی آ گئے ہزاراں نبی آ گئے دوسرا پوترے اسماعیل ان دی نسل وچوں کوئی نہیں آمدا پیا نبی انتظار ہے 3000 سال دا اس تو بعد حضور نے پیدا ہونا ہے خاتم النبیین نے انہوں ذرا گل نو ذرا ٹک کے سنیا ہن بچہ پیدا ہو گیا جیڑی پہلی بیوی ہے ان دے دل دے وچ حسد پیدا ہو گیا نبی دے خاندان نال سارے نو حسد کیوں دل وچ حسد پیدا ہو گیا اللہ نو دعاواں کیتیاں اے بلا نو کدائی تے بال نو کدائی کنجیویں کدے کنجیویں اللہ تعالی نے حکم دیتا جا بے وادن غیر ذی زرع ایک ایسی وادی دے وچ چھڈ انہاں نو جتھے گھاہ دا تنکا ہی نہ ہوے گھاہ کوئی نہیں تے پانی بھی کوئی نہیں پانی دا کربلا نال تعلق تانوں پتہ ہے نا اے شروع کہانی ایتھوں ہوندی پئی اے اللہ دا حکم بے وادن غیر ذی زرع جس وادی وچ زراعت نہ ہوے پانی نہ ہوے اوتھے انہاں نو چھڈ او چند مہینے دے اسماعیل نو چھڈ کے تے پیو چلا گیا تے پھر حکم ہویا واپس جا پہلی بیوی کو واپس آ گیا جاندے پے ان اٹھتے چڑھے بیوی پوچھی کدے اگے واپس کنعان تو آیا 1100 میل تو واپس اس کہ ساڈا اس کہ اللہ دا حکم اس کہ اللہ دا حکم ہے تے جا یہ ہوندا حکم ہے تے جا تے 14 سال بعد خواب آمدا پیا مدراش دے مطابق ابراہیم نو کہ بھائی وہ تو بال اپنا چھڈ کے آئے تے کمال دا پیو ہے خبر ہی نہیں لئی ساڈے جی ہو جا کوئی ہوے آ کے اللہ میاں تیرے ہی آکھن تے بھول گئے تو ہی تو آ کے چھڈ گیا واپس ٹر پہ آ کے بیوی نو ملے پتر باہر آئی کہ کتھے بیٹا میرا اسماعیل یہ نا جڑا ہے نا میں خیال میں تو دسیا ہے پہلے شمعیل ہے شمع عبرانی دے وچ آندے سنن نو ایل آندے خدا نو یہ نو خدا نے سن کے دعا تے پیدا ہویا ہوے اے لفظ دا مطلب ہے اسماعیل دا ہن ابراہیم منگدا پیا مینوں امام چاہیدا ہے کعبے دا اللہ تعالی سبیل بنیندا پیا اسماعیل دے ذریعے تے اسماعیل ہو گیا 14-15 سال دا تے پیو پتر نو واپس ملن آئے تے دوویں دوڑ لائیے آپس وچ پتر جیت گیا پیو ہار گیا اے بھی مدراش نے ساڈی روایت نہیں میں یہودیاں دی روایت پڑھدا پیا اگوں مسلمانوں دی روایت شروع کرے سان جس ویلے کیونکہ انہاں دے مطابق جو اسی حضرت اسماعیل نو سمجھنے ہیں وہ ان دی جگہ تے حضرت اسحاق نو رکھیں دے وہ ذبیح اللہ حضرت اسحاق نو مندے حضرت اسماعیل نو نہیں یہ آگے قرآن نے کریکشن کیتی ہے کہ میاں ہے کیونکہ انہوں نے حسد دے حضور ہوئے نا انہاں کہیا تو بنو اسماعیل دے وچ پیدا ہوئے تے اسی تو سارے نبی بنو اسحاق دے وچ آندے اللہ نو تو عادت ہی کوئی نہیں اسماعیل دے فرزنداں دے وچوں اللہ کہ میں تہاڈی عادت تے نہیں ٹردا تساں میری عادت تے ٹرنا ہے 3000 سال تے نبوت دے چسکے لے رہے نے نا ہن اسماعیل دی اولاد چسکا لئی سی ہن فلما بلغا ما غصایا جس ویلے اتنا بڑا ہویا کہ پیو دے نال بھاج سکے جس ویلے ہو گیا تے رات آ کے ستے ابراہیم اسماعیل دے نال ہکے منجی تے پیو پتر ستے پین تے خواب آمدا پیا تے صبح اٹھ کے پتر نو آندا پیا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى یا ابت افعل ما تؤمر پیو پتر دا ڈائلاگ ہے کہ میں بیٹا رات خواب وچ ویکھیا مینوں اللہ نے بھی کھایا ہے کہ میں تینوں ذبح کریندا پیا مینوں تے اے وکھاد تک ہے تینوں بھی کچھ وکھایا گیا دوویں پیو پتر کچھ ویندے پے اور کہا یا آبا
تفعل ما تعمر یا آبتی، اے میری جان تو پیارے والد، افعل کر دے ما تعمر جو اللہ نے حکم دیتا ہے، ستجدنی انشاءاللہ من الصابرین، تسی ویکھ سو اے نہیں آکھیا میں صبر کرے سا، صبر کرن والےاں دے وچوں، یعنی اسماعیل کوئی ویندا پیا صابر، ستجدنی انشاءاللہ من الصابرین، اگر اللہ نے چاہیا تو تسی ویکھ سو میں بھی انہاں دے صابراں دے نال ہوساں۔ اچھا، فلما اسلم وتلہ للجبین، صرف دو لفظاں تے غور کرنا ہے، فلما اسلم، جس ویلے انہاں دوواں نے سر جھکا لیا اللہ دے حکم تے، تیار ہو گئے، وتلہ للجبین، تے جس ویلے پتر نو ذبح کرن دا وقت آیا تے ابراہیم نے انہوں متھے دے بھار تلا، تلا دین کہ دل سخت کر کے کوئی کام کرنا، اللہ دا حکم ہے لیکن پیو ہے، تلا للجبین، متھے دے بھار انہوں دے گیا، کیوں؟ مفسرون نے آکے دو وجہ ہیں، ایک ہے کہ ابراہیم ذبح کریں دو پتر نو ویکھ نہیں سکتا، اس باروں پچھلے پاسوں گردن کٹی ہے، اور کہیں دی پچھلے پاسوں گردن کٹی گئی ہے، تو انہوں پتہ ہے پچھو گردن کیوں کٹی دی ہے، تو انہوں پتہ ہے، اے میری شاہ رہ گئے نا، اے تھے ہوں دی ہے، اے چند ملی میٹر دی جلد ہے، اے کٹو تے درد کتنی ہے کومنی ہے، بس سیکنڈ لگنا ہے، 2 سیکنڈ دے وچ چھری شاہ رکھتے پھر جامنی، پچھو نا شاہ رکھتے دا فاصلہ ہے 10 انچ دا فاصلہ ہے کم از کم ہے، اے ساری درد ہومنی تے آخر تے چھری شاہ رکھتے پھرنی وَتَاللَّهُ لِلْجَبِينَ، اے تکلیف دی داستان ہی تھائیں شروع ہوندی، متھے دے بھار اس نے اسماعیل نو دیکھ دیتا، لٹا دیتا، وَدَعْنَا بَيْنَهُ اَن یا ابراہیم قد صدقت الرؤیا، اللہ نے تڑپ کیا بس کر دے ابراہیم، ویکھ لیا کریندا پہ ہیں پر اندروں تو بھی وڈھیندا پہ ہیں، اسی اپنے خلیل نو وڈھیندا نہیں ویکھ سکتے، تیرا خواب سچا ہو گیا، کذالک نجزی المحسنین، جڑے ساڈے عملاں دے اوتے حسین عمل کریندے نے اسی انہاں نوں این جزا دینے ہیں، ان ھذا لہو البلاء المبین، سانوں پتہ ہے تیرے واسطے سب کول بڑی آزمائش ہے، نمرود دے سامنے کھلونا بھی ایڈی بڑی آزمائش نہ ہے، ہائے ہائے ہائے، اپنے خاندان نو چھڈ کے بتاں نو توڑ کے در بدر پھرنا بھی ایڈی بڑی آزمائش کوئی نہ ہے، 92 سال دی عمر تے جا کے اولاد نہ ہونا او بھی ایڈی بڑی آزمائش نہ آئی، آزمائش یہ آئی کہ 100 سال دا ہوئے پتر بھی جوان ہوئے تے ہن آندے پے ہیں کہ ذبح کر، اے بڑی بڑی آزمائش ہے تیرے واسطے، یعنی پتر دی آزمائش اللہ دا سیندا پہ ایک پیو واسطے پتر دی آزمائش سب کل بڑی ہے، وفدیناہ بذبح عظیم، اسی ان دی جگہ تے ایک بہت ہی عظیم ذبیحہ فدیہ لے لیا، کون آندا پہ ہے؟ اللہ اکبر، او وڈا جیڑا میں تانوں تقریر دے شروع وچ دسیا کیڑا وڈا ہے، اے وڈی، اے ساری وڈی کائنات دے سامنے ہے ہی کوئی نہ، اے آندا پیا میں بہت وڈی قربانی دا فدیہ لے لیا، آکھیا تیری جان فدیہ ہوندا گردن چھڑاونا، تیری گردن چھوڑ دیتی، فدیہ اسی قبول کر لیا، وَتَرَكْنَاهُ عَلَيْهِ فِي الْآخِرِينَ، پھر فی دا لفظ ہے، پھر اسی بعد وچ آمن والیاں دے وچ چھڑ دیتی، وسلام علی ابراہیم، ابراہیم تو جو کر سکتا ہے کر سکتا، تیرے تے سلام ہو، انہیں فی دا لفظ ہے نا، آپ پوری تقریر فی دے لفظ دے ارد گرد کی آئی، فی ابراہیم لقد کان لکم فی رسول اللہ جاہدو فی اللہ، ہن آندا پیا ہے ترکنا علیہ فی الاخرین، اسی بعد وچ آون والےاں دے وچ وہ فدیہ چلا دیتا، کیونکہ یاد رکھو اللہ ایک چیز دا ارادہ کر لوے نا وہ موڑ نہیں سکتا، ولن تجد لسنت اللہ تبدیلا ولن تجد لسنت اللہ تحویلا، ایک باری کوئی سوچ لوے نا وہ سنت جاری کر دے وے، انہوں موڑنے والا کوئی نہیں پیدا ہویا، کان امر اللہ ان امر اللہ کان مفعولا، اللہ نے میں ارادہ کر لواں ہو کے رہندا ہے، ہن ارادہ کر لیا کہ پیو ایک نبی زادہ قربان ہووے،
ابراہیم جیڑا تو ایڈا وڈی چیز منگی ہے نا، تو میرے کو محمد مانگ لے۔ ہون ان دی قیمت یہ ہے کہ مینو ہے کہ نبی زیادہ، نبی دا پتر قربان ہونا چاہیے، لیکن ویکھیا خلیل جیڑا ہے ان دا دل ڈبدا پیا، چھڑ دیتا، چھڈی آیا 3000 سال ہو گئے۔ ہن پیو ہے عبد المطلب، پتر ہے عبداللہ۔ ایک کہانی بھی سنائی ہے تانوں، تھوڑی جی ریپیٹ کر دے بھی ہے کہ آب زمزم دا خوہ کھٹنا ہی تے منت منی کہ اللہ تعالیٰ جی پانی نکل آیا تے قریش جڑے میرے لتاں چھکندے پین اے باز آ گئے تے میں تیرا خوہ کھٹ لیا تے میں اپنے 10 پتریں چوں ایک نو قربانی، خواب آیا ابراہیم کہ پانی نکل سی ایک پتر قربان کر، قرا پایا حضرت عبداللہ دے نام، ہن سب کو زیادہ پیار ہی حضرت عبداللہ نال ہے۔ ہن کی کریے عرفا کول گئے، پہلے اودے اپنا بجدے بجدے اتھے گئے، اتھوں پتہ لگیا جی اتھے جی طائف گئی ہوئی، اتھوں ٹردے ٹردے اتھے چلے گئے، اس آ گیا بھی کنے پاؤ، اس آ گیا فدیہ کی ہے ایک جان دا تواڈے، اس آ گیا دا اٹھ، اس آ کنے پائی آؤ جب تک اندے نا نہیں آمدا، کردے کردے پہلے واری پائے 10 اٹھ عبداللہ، دوے واری عبداللہ، تریے واری عبداللہ، جاندے جاندے 10ویں واری، 10ویں واری کیوں ہوندا پہ؟ اللہ 10 نو اسماعیل دی قربانی دا حکم دیندا پہ، 10 پتر دیندا پہ عبد المطلب نو، 10ویں واری کڑا 100 اٹھ جس ویلے ہوئے اس ویلے اٹھاں دا نا آ گیا۔ اے ویکھو اے ہیں پیٹرنز، تاریخ دے وچ نا ڈیزائن ویکھنا ہوندا ہے، اللہ دے کام جڑے ہیں نا آیتاں تو ہی نظر آندے ہیں۔ وہ ہکو بندہ آئی مصطفیٰ جن دی ڈائریکٹ ایکسیس آئی، 1,26,000 نبی دی ڈائریکٹ ایکسیس آئی، ساڈی کوئی نہیں، سانو ڈیزائن ویکھنا پو سی۔ 10 کیوں ہے؟ 10 واری 10 اٹھ ہوئے تا حضرت عبداللہ دی جان چھٹ گئی، 2 واری حضور دی نسل منقطع ہومن دا خطرہ آئی، ایک باری حضرت اسماعیل جی ذبح ہو جاندے حضور کوئی نہیں آمنا ہے، نہیں ہوئے نا، 2 واری جی حضرت عبداللہ ذبح ہو جاندے نہیں آمنا۔ میں دسے آئی حدیث مبارکہ کہ ایک عربی حضور کو لایا، حضور دی خدمت ہے، آکھن لگا یا ابن الذبیحین، اے 2 ذبح ہومن والے دے پترا۔ صحابہ نے پوچھا کہ یا رسول اللہ کون ہیں 2 ذبح ہومن والے؟ اور فرمایا انا، میں ہاں ابن الذبیحین، 2 ذبح ہومن والے، ایک اسماعیل تے ایک عبداللہ، دوواں دے گلے تے چھری پھردے پھردے رہ گئی، ترکنا علیہ فی الاخرین، لیکن اللہ دا ارادہ چلدا پیا ہے۔ ایک باری چھری پھرنی آئی اسماعیل تے ٹل گئی، 2 باری چھری پھرنی آئی حضرت عبداللہ تے ٹل گئی، مصطفیٰ پیدا ہو گئے، حالی تائیں فدیہ تا آمدا پیا ہے، فدیہ تا کوئی نہیں دیتا حالی تائیں کسے نے بھی۔ میں تو اتھے تقریر روکی آئی کہ امام جعفر الصادق کسی نے پوچھا کہ کربلا دا ذکر قرآن وچ کتھے ہے؟ آپ نے فرمایا ہوں میں دسنا کہ وجہ کی ہے، منطق بھی ہے تو میں اپلائی کرنا، اتنے میرے کو ٹائم کوئی نہ ہے۔ آپ نے فرمایا کہ سورہ مریم پڑھیے، حمدی ہے، لگا جی حمدی ہے، آگے پڑھ، اس نے تلاوت شروع کی تھی، کاف ہا یا عین صاد، حروف مقطعات، 5 نا، 5 تن دی قربانی ہے نا، اے ڈیزائن ہے، اے سمجھن والی گل ہے، اے ساری سمجھن والی گل ہے۔ دیکھو تسی دستانے جس ویلے بنائیندے ہو، پر ساڈے زمانے ساڈی ماں جڑی دستانے اون لے کے نا، ہن تو ریڈی میڈ مل جاندے نے، اس ویلے بنائیندے آئے کہ دستانہ کیویں بندا ہے؟ 5 انگلیاں تے چڑھنا ہے نا، کہ 5 ہی ہوندی انگلیاں بنائی جاندیاں، 6 بنا دیو تامی بیکار جاندا ہی، جے 4 بن جاویں تامی ادھیڑ کے دوبارہ بناونا پوندا ہی۔ ہن ایک کربلا بھی ایک دستانہ ہے جس نے رب دے ہاتھ تے چڑھنا ہے۔ ذرا انہاں چیزاں نوں سمجھو، میں گلاں عام مجمع نہیں کریندا کیونکہ بوجھ پے جاندا ہے ذہناں تے، لیکن ہن ویکھو پوچھے امام جعفر صادق پر کہ اے کی ہے جی؟ سورہ مریم دے وچ حروف مقطعات ہیں، فرمایا ویکھ کاف ہے،
یہ مقام شہادت کربلا ہے ہلاک دا، اس خود نہیں مرنا جن کا ذکر اللہ کرنا پہ اس نے ہلاک ہونا ہے. اچھا تے یہ ہے جس نے انہوں ہلاک کروانا ہے یزید. آ گیا نا. تے عین عطش پیاس دے وچ اس نے مرنا ہے. بے وادن غیر ذی زرع، اس نے عطش پیاس دے وچ مرنا ہے تے سواد صابرین دا امام ہونا ہے. ستجدونی انشاءاللہ من الصابرین. ہن میں بڑا مینوں ہویا کہ یار امام جعفر صادق نے تے گل کر دیتی ہے، علم لدنی والا بندہ ہے، کنیکشن کی ہے سورہ مریم دا کربلا والیاں نال؟ کی کنیکشن ہے؟ کیوں آندے پے کہ حروف مقطعات شہدائے کربلا دی گل کریندے پے؟ مینوں جو سمجھ آیا میرے چھوٹے جے عقل دے وچ ایڈے وڈے رب نے بڑی وڈی گل پائی کہ سورہ مریم واحد سورت ہے جن دے ایک ایسی عورت دا ذکر ہے جن دی اولاد ماں دے نام تو چلنی. حضرت عیسیٰ کون ہے؟ آل عمران. عمران کون ہے؟ بی بی مریم دے پیو. پیو ہے ہی کوئی نہ عیسیٰ دا، ادھر پیو دے نام تو نسل چل ہی نہیں سکتی. واحد بندہ ہے آدم تو لے کے تے حضرت عیسیٰ تک کہ جن دی نسل ماں دے نام تو چلنی ہے، پیو دے نام تو نہیں چلنی. ایویں ہے نا. تے تمام خانداناں دے وچ واحد خاندان سادات ہیں کہ جنہ دی نسل ماں تو چلدی ہے، پیو تو نہیں چلدی. سمجھ آئی نا؟ پیٹرن سٹڈی ہے، ہی پیٹرن سٹڈی اور کچھ نہیں ہوتا. اللہ دی سنتا نو ویکھنا. اس باروں سمجھ آیا کہ سورہ مریم دے وچ کی کنیکشن ہے کربلا والے دا کہ کربلا دے وچ بھی او کو ویجے جنہ دی نسل ماں تو چلدی ہے تے سورہ مریم دے وچ عیسیٰ دا ذکر ہے جن دی نسل بھی ماں تو چلدی ہے. اللہ اکبر. ایتھے آپاں ختم کیتی ہے انشاءاللہ من الصابرین. تے تسی ویکھو پیو آکھے میں ویندا پیاں تو کی وین ہے. پیو نے کی ویکھیا آئی کہ میں ذبح کریندا پیاں. پتر نے کی ویکھیا کچھ صابر ہیں. آیا آیا میں بھی انہاں دے نال کھلوتا ہوں. اللہ اکبر. تے ایک دیکھو جس ویلے پہنچے نا امام کربلا دے میدان دے وچ تے پہلی محرم 2 محرم تو انہاں نو گھیریا ہے ہر نے تے 7 محرم نو عمر بن سعد آ گئے تے 9ویں دی صبح شمر ذل جوشن وہ آ گئے. 22,000 تو 42,000 بندہ گھیر لیا ہے انہوں نے انہاں سادات نو سارے نو گھیر لیا. تے جس ویلے امام حسین نے باہر شور ہویا خیمے تو 9ویں محرم دی صبح آپ باہر گئے تے ویکھیا سامنے شمر ذل جوشن کھلوتا ہے. ایک بہت گہرے رنگ دا کالے رنگ دا بندہ ہے کہ فل بیری ہو گئی ہے، ڈب کھڑمبا رنگ آئی ہوندے نا لوگ کالے بندے نو فل بیری ہو جائے میں تو بہت نظر آمدی ہے. آپ نے ویکھیا تے آپ نے ویکھ کے مسکرائے تے فرمایا صدق اللہ و رسول. سچ آکھیا ہی اللہ نے بھی تے اون دے رسول نے. بی بی زینب نے پوچھا بھائی کی آکھیا ہی؟ اگے انہوں نے فرمایا ہے کہ میں ویندا پیاں خواب مینوں آیا میں ویندا پیاں کہ ایک ڈب کھڑبا کتا چٹے تے کالے رنگ دے دھبیاں والا میری آل دا خون چوسیندا پیا. اج ویندا پیا اے سامنے آ گیا. اللہ اکبر. اے لوگو یہ کون لوگ ہیں جڑے کربلا دے وچ ایتھے نا ساڈے بعد جڑے دوے مسالے کالے لوگ ہیں نا ایک بڑی بڑی علمی تے روحانی غلطی کریندے. وہ آندے نے جی ویکھو نا اسماعیل دے برابر ہائی نا حسین کہ اللہ فدیہ لے لیا. اسماعیل دا بدلہ حسین نہیں. غیر نبی کدی نبی دے برابر نہیں ہوتا. تو سمجھے ہی نہیں ہے حسین دی قربانی. حسین نے 18 کو وائل 18 حسین دے بال تے اون دے بتریے تے بھانجے کہ ایک حسین 19 ملن تا فدیہ ہوئے.
نبی نبی ہے. اے روحانی غلطیاں کدی نہ کیتیاں کرو. تہاڈا پیر علی دے برابر نہیں ہو سکتا, علی مصطفیٰ دے برابر نہیں ہو سکتا. اے اللہ دی ونڈ ہے. یختص برحمتہ من یشاء یہد اللہ لنورہ من یشاء. جے نو چاہے مقام دے دے. نبی نبی ہے ایک اسماعیل دی گردن چھڑاون واسطے کیا کیا ہیرے قربان کیتے ہیں حسین. کبھی سوچے ہی نہیں. علی اکبر, اللہ اکبر, اتنا سونا چند کہ آخری وقت ان سارے کوئی گئے, صرف ایا بال رہ گئے دو. تے ایک زین العابدین بیمار پہ اندر, علی اکبر تے علی اصغر رہ گئے, تے ایک قاسم رہ گئے امام حسن دے بیٹے. انہوں نے آ کے اجازت منگی ہے. آپ نے فرمایا نہیں, جب تک میری اولاد ہے میرے برادری اولاد قربان نہیں ہو سکتی. عجیب اخلاقی سبق ہے کربلا دے. اے حسین جوان ذرا پا کے سج کے آیا ہے, والد نو آکے تو اجازت دے کہ علی اکبر تیرے جیو جینو کیویں اجازت دے. اللہ دے سپرد جا, پر جا کے نہ پھوپھی نو ملی جا. پھوپھی دے خیمے چاہیں ساری عورتیں کٹھیاں ہو گئی ہیں علی اکبر دے ارد گرد. پتہ ہے کہ آخری باری ویندے پے تے آکھیا خدا حافظ, زیادہ گل ہی نہ کر سکے تے ٹرے خیمے تو باہر نکلن واسطے. تے بی بی زینب نے پیچھے آکھیا کہ خدا حافظ تا آنکھ دیتا ہی نا, سنا دیتا ہی تے جاندا پیا, سانو اے بھی سنائی جا تیرے جیو جے تو بغیر اساں زندگی کے میں گزارنی. تے چڑھ گئے امام حسین آئے. آگے امام حسین نے ان دے پتر دے پیر دے ہیٹھ ہاتھ رکھے گھوڑا چڑھاون واسطے. اللہ اکبر. یہ سرے سوار ہو گئے نا تے گھوڑا چلے ہے. علی اکبر نو پیچھوں آواز آئی ہے ریت دے ہلن دی. تے پیچھے ویکھیا تے پیو ٹرے آندا, پیو ٹرے آندا. آکھیا کہ ابا خدا حافظ تا آکھ دیتا ہے ٹرے کیوں آمدے ہو. اگے تیرا تیرے جی ہو جیا پوتر ہوگے نا تینوں پتہ لگے کہ انہوں جدا کرنا کیڑا اوکھا ہے. اللہ اکبر, اللہ اکبر. ہے لوگو ایک نبی دے بدلے فَأَتَمَّهُنْ کیڑی ازمائش نہیں جیڑی حسین نے نہیں دیکھی. بھوک ویکھی ہے, پیاس ویکھی ہے, ذلت ویکھی ہے. افسوس ہے کہ اپنے ہی سامنے کھلوتے ہیں. یہ کوئی غیر نہیں, صحابہ دے پوتر ہیں جنہیں سامنے کھلوتے ہیں. مرید ہیں, اپنے ہی مرید ہیں جنہوں نے کربلا برپا کیتی ہوئی ہے, لیکن ڈگمگایا نہیں, ڈگمگایا نہیں حسین آخری وقت تک. سانو کی سمجھائندا پہ, سانو سمجھائندا پہ جس ویلے کائناتی تصور ہوویں نا, جس ویلے رب دے دتے ہوئے بھار چامنے ہوویں, اندے کول پاک کیڑا ہے امت ہے. کوئی ایک بندہ مینوں دسو نا انہاں 5 تن تو سوا جنہاں دی ذمہ داری پاک ہون دی اللہ نے چاہیے. گل ختم ہو, گل ختم ہو. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت. 5 تاکیداں ہیں, 5 تن دی آیت ہے نا, 5 تاکیداں اللہ نے کیتے. انما حسر یرید اللہ, اللہ دا ارادہ, عنکم الرجس یہ اتھے آمدا ہے. عنکم الرجس یعنی ہر قسم دی پاکیزگی تو میں انہاں نو دور کر دیتا ہے. 3 تاکید. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت, اے اہل بیت, ویطہرکم تانوں پاک کیتا ہے. تطہیرا مفعول مطلق, اس کو زیادہ تاکید کسے قرآن دی آیت ہے ہی کوئی نہ. کیوں اہل بیت دی پاکیزگی بیان کیتی ہے. 5 تاکیداں اللہ نے کیوں کیتی ہیں؟ کیونکہ معاملہ قرآن دا ہے. لا یمسہ الا المطہرون. پاک تو سوا قرآن دا معنی کوئی دس نہیں سکتا. اس پر 5 واری تاکید کر کے دسیا کیڑا پاک ہے حسین. تے جس ویلے امت نے جیون نہیں نہ دیتا, اللہ دا کوئی گل نہیں, حسین تو کیتا جو تو کیتا ہے, ہن مینوں ویکھے جے میں نیزے دی نوک تے بھی قرآن نہ کڈھاواں تیرے تو. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اسی جو حق ہے کسے نو صاف کرن دا,
اساں حق پورا کر دیتا ہے. کسی اور دے بارے کیا آکھ سکتے ہو؟ کسی اور دے بارے نبیاں تو علاوہ کسی اور دے بارے پوری کائنات دے باویں وہ غوث الاعظم ہیں ساڈے سر دا تاج ہیں باویں وہ کوئی ہے لیکن اے پنج مصطفیٰ علی حسن حسین تے فاطمہ اے پنج دی پاکیزگی تے طہارت اللہ اپنے ذمہ دے میرا ارادہ ہے پاک رہے میرا ارادہ ہے میرے ارادے تے پاک ہونے والے ہیں. اگر لوگوں قرآن سمجھنا ہے انہاں پنجا کو سمجھے ہے سبحان اللہ انہاں دے وچ جعفر صادق آیا جس نے سورہ مریم دے حروف مقطعات نو کربلا دے اوتے لایا. ہن اجازت دیو میرے خیال ٹائم ہو گیا تے پھر اللہ نے کی کیتا اجر کی دیتا. کون ہیں دو اس قربانی دے وچ کون دو ہیں؟ ابراہیم تے اسماعیل ایدو مصطفیٰ کیونکہ حضور نے فرمایا اے جڑے ہیں نا حضور نے سجے پٹ دے اوتے حسن نو بوایا کھبے پٹ دے حسین نو بوایا فرمایا ہاذان ابن آیا اے میرے پوتری نے انہوں نے کوئی علی دے پتر نہ آکھے اے میرے پوتر ہیں کیوں کیونکہ نبی زیادہ چاہیے قربان ہون واسطے تے اس پاروں جی نماز تسی پڑھ دے ہو ان دے وچ چار دے نام لیندے ہو اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی ابراہیم وعلی آل ابراہیم. ہن ساڈے حنفی جڑے ہیں نا ساڈے نزدیک جڑا درود شریف ہے نا نماز دے وچ او سنت موقت ہے واجب نہیں. امام ابو حنیفہ تے امام مالک دونوں دا موقف یہ ہے کہ اگر تسی نہ بھی پڑھ سو نا درود شریف نماز ہو جاسی ناقص ہو سی پر نماز قبول کر لی سی اللہ. امام شافعی تے امام احمد ابن حنبل ان دونوں دا موقف ہے کہ نماز قبول ہی نہیں ہوتی. پوری نماز پڑھ لا آخر تے آ کے جے درود تے ختم نہیں کیتی کہ آخر تے رب جلنی مقیم الصلاۃ جیڑی ابراہیم دی دعا ہے جی جی التیات دے وچ او ڈائلاگ بولندے ہو جڑا حضور نے اللہ دے نال معراج تے کیتا ہے پھر ابراہیم تے محمد تے آل محمد تے آل ابراہیم دا ذکر کرندے ہو آخر تے رب جعلنی مقیم الصلاۃ ابراہیم علی دعا پڑھ کے پھر تسی سلام پھیرندے ہو ایویں ہے نا نماز دی شکل ہے تے ہے نا نماز دی. ہن امام شافعی آندے تے کیا عجیب شعر ہے انہاں دا آپ فرماتے ہیں یا آل بیت رسول اللہ حبکم اے رسول دی آل اے رسول دے اہل بیت خدا دی قسم میں تہاڈے نال بہت پیار کردا حبکم دا جواب نہیں انہوں پنجابی دے وچ ترجمہ ہو نہیں سکدا بس جتنا ہو سکتا اتنا کریندا پیا. یا آل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ آندے ہیں کہ اے اہل بیت مصطفیٰ میں بہت پیار کرنا تواڈے نال کیونکہ یہ میرے دل دا معاملہ نہیں اللہ نے تواڈی محبت میرے قرآن دے وچ فرض کیتی قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى آنے قرآن نے فرض کیتا ہے کہ میں تواڈے نال خالی محبت نہیں مودت کراں. مودت تے محبت وچ فرق ہے. محبت ہے جذبہ جڑا وچ بھاویں رہ جاوے پھر بھی محبت ہے. ایک چھوار ہے انہوں چھوار نال عشق ہو گیا دل دے وچ عشق اظہار نہیں کریندا. مودت یہ ہو سی کہ گھر والے نال بھی لڑ پوے برادری نال ہی لڑ پوے شادی او دے نال کرے یہ ہے محبت. محبت دا عملی مظاہرہ کرنا کہ سارے نوں پتہ لگ جاوے. آندے ہیں فرضم من اللہ فی القرآن انزلہ جس ویلے اللہ نے قرآن نازل کیتا ہے تہاڈی مودت اللہ نے میرے تے فرض کیتی ہے. یکفیکم من عظیم الفخر انکم آندے نے اہل بیت محمد تہاڈے فخر واسطے ہکو یہ چیز کافی ہے من لم یصلی علیکم لا صلاۃ لہ جیڑا تہاڈے اوتے درود نہ بھیجو دی نماز ہی نہیں ہوندی. شمر نماز پڑھدا پیا ہی نا نماز ہی آئی ہے عمر بن سعد نماز پڑھدا پیا ہی نا عبید اللہ ابن زیاد نماز پڑھدا پیا ہی نا نماز دے وچ اتحیات تو بعد کی پڑھدے پیا اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہ نو آندے نے اللہ سلامتی بھیج اپنے ہاتھاں نال ذبح کیتی جاندے ہیں. انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر. نہر عربی دے وچ گردن تو پچھلے پاسوں
چھری پھیرن نو آندا تے آخر تے جس ویلے شمر آیا ہے کہ اس نے کٹنا شروع کیتا ہے. ہائے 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 اے لوگو انہاں دی محبت صلہ ہے نبی دی تبلیغ دا. اسے نبی دا کلمہ پڑھن والا گردن دی طرفوں کٹدا پیا ہے تاکہ انو تکلیف زیادہ ہوئے. لیکن اصل وچ قرآن دی آیت دسندی پی انا اعطینک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. تیرے دشمن نو میں اوترک کر دیساں, بے اولاد کر دیساں. کتھے ہے شمر دا پوترا؟ کتھے ہے یزید دے پوترا؟ عبید اللہ ابن زیاد دی نسل دے کتھے ہیں بعد؟ عمر بن سعد دے کتھے ہیں؟ جیڑے ملک کے چلے جاؤ حسین دے بال ہیں. اللہ دے اے تینوں نار کرے سین اے سمجھتے نا سی آلے نبی دی جڑ مار دیتی. انہاں نو کی پتا ان شانئک هو الابتر. اے گردنا کٹن والے نے ختم ہو جاونا ہے. انہاں سیداں نے قیامت تک چلدا رہے. مینوں ایک دن ایک مولانا صاحب آکھنے لگے او جی اتنے سید کدوں آ گئے؟ مجھے تو لگتا ہے یہ سارے تسی فراڈی ہو, تسی اپنے بنائے ہو شجرے نقلی. اتنے سید ایک چھڑیا ہی انہاں زین العابدین ایک حسن مصنع. اے تسی کدوں اتنے ہو گئے؟ میں کہ یار مین تو نہیں پتا, لیکن قرآن آندا پیا ان شانئک هو الذین. اللہ قرآن آندا پیا ان اعطینک الکوثر. فوال دے وزن تے چڑھدا پیا. کثرت دی اتنی انتہا ہوے. یہ میں مثال تو دیتی ہے ایک بار تقریر دے وچ کہ بالٹی دریا دے وچوں بھرو, جتنا بالٹی دا ظرف ہے اتنا پانی ہوسی, تے بالٹی دریا ہی سٹ دیو تو پورے دریا دا پانی اس بالٹی دا ہے نا. پانی آمدا جاسی نکلدا جاسی, آمدا جاسی نکلدا جاسی. اللہ فرمیندا پہ ان اعطینک الکوثر فول دے وزن تے چڑھاندا. حسین تو قربانی دے تے تیری اولاد دی بالٹی مخلوق دے دریا سٹنا میرا. تو ویکھے ودے کی میں اللہ تعالیٰ تانوں مینوں معرفت دے وے کربلا دی. کربلا تو پہلے کائنات دا ایک گروہاں دا ہور تقسیم آئی, کربلا تو بعد ہور تقسیم ہو گئی. کربلا تو پہلے کوئی عیسائی آئی, کوئی یہودی آئی, کوئی مسلمان آئی, کوئی کافر آئی, کوئی بت پرست آئی, کوئی مشرک آئی. کربلا تو بعد یا حسینی ہیں یا یزیدی ہیں. تو جیڑا بھی مذہب ہے حسین دے اوتے صرف مسلماناں نے نہیں لکھیا کتاباں. اگر تسی لٹریچر امام حسین دے اوتے پڑھو 50% لٹریچر غیر مسلمان ہے. انہاں نوں بھی حسین اتنا ہی پیارا لگدا ہے جتنا سانوں لگدا ہے. ایک قربانی کوئی امام حسین نو ایک تاسی مذہبی رنگ وچ ویندے آئے نا, غیر مسلم غیر مذہبی رنگ وچ ویندے. وہ آندے نے ایک ایسا بندہ آئی کہ 5 دن او کسے ویلے بھی یزید دی بیعت کر کے سرنڈر کر سکتا ہے. وقت دی اسٹیبلشمنٹ ہے یزید. لیکن وہ آندے ہیں انگریز لکھتا ہے کہ دس از دا گریٹسٹ انپاپولر ڈیسیژن آف اے ہیومن بینگ. ایک بندے دا ایک جیڑا انپاپولر آندے جیڑا کسی نو بھی پسند نہ آوے. یار بچے کو آونے کینو پسند ہے, پیاسا رہنا کینو پسند ہے. وہ آندے انسانیت دی تاریخ ہے اتنا انپاپولر ڈیسیژن ایسا فیصلہ کرنے والا ہکو بندہ ہے. اس باروں کربلا تو پہلے کائنات ہو رہے, کربلا تو بعد کائنات ہو رہے. یا حسینی ہو سو یا یزیدی ہو سو. کہ حسینی تقریرہ کرن نال نہیں بننا. میں پہلے ایک پوری تقریر کیتی ہے کہ اسلام صرف عمل دا نام ہے. حق دے اوتے ڈٹ جاونا, پتہ ہوے ماریا جاونا ہے, پتہ ہوے دنیا دی سپر پاور سامنے کھلوتی ہے, پھر بھی آخر تک بچے کو بھائی رکھنا, ہلنا نہ. اے ہے حسینیت. تانوں مینوں سانوں مولا حسین کول اے قوت اے استقامت عطا فرماوے اللہ تعالی. باخر دعوانا ان الحمدللہ رب العالمین. کہڑے شعر سننے